بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، جھاکھا تے بھلیکھا نظم دا عنوان اے۔ سول جیہی کڑی تے ملوک جیہا انگ سی۔ سول جیہی کڑی تے ملوک جیہا انگ سی، سرو جیہا قد اوہدا، چٹا ددھ رنگ سی۔ سرو جیہا قد اوہدا، چٹا ددھ رنگ سی۔ کالی اوہدی گت تے پراندا اوہدا لال سی۔ موراں اتے پھری ہوئی چاننی دی چال سی۔ کالی اوہدی گت تے پراندا اوہدا لال سی، اوہ موراں اتے پھری ہوئی چاننی دی چال سی۔ موڈھیاں تے کسے دی اڈیک سٹی ہوئی سی۔ موڈھیاں تے کسے دی اڈیک سٹی ہوئی سی۔ جوڑے چ گلاباں دی چنگیر پھٹی ہوئی سی۔ جوڑے چ گلاباں دی چنگیر پھٹی ہوئی سی۔ کولے کولے کناں دے نکال لال لال سی۔ کولے کولے کناں دے نکال لال لال سی۔ ہلدیاں والیاں دا ٹھہرنا محال سی۔ اوہ ہلدیاں والیاں دا ٹھہرنا محال سی۔ انگ انگ وچوں سی خلوص پیا بولدا، چن جیویں روپ دیاں چھلاں وچ ڈولدا۔ انگ انگ وچوں سی خلوص پیا بولدا، تے چن جیویں روپ دیاں چھلاں وچ ڈولدا۔ لک دے ولیویں دے کے پیلاں پاندی جاندی سی۔ لک نوں ولیواں دے کے پیلاں پاندی جاندی سی۔ ندی چوں چھل جیویں گیت گاؤندی جاندی سی۔ ندی وچ چھل کوئی جو گیت گاندی جاندی سی۔ گول تے مٹول جیہی، مکھن ملائی جیہی۔ گول تے مٹول جیہی، مکھن ملائی جیہی۔ گوری گوری دھون لمی، نسری سراہی جیہی۔ گوری گوری دھون لمی، نسری سراہی جیہی۔ اینا کو میں رہ گیا بئی دل نوں نہ ڈک ہویا۔ اینا کو میں رہ گیا بئی دل نوں نہ ڈک ہویا۔ پھڑ لئی میں بانہہ اوہدی، ایڈا کو نہ جھک ہویا۔ پھڑ لئی میں بانہہ اوہدی، ایڈا کو نہ جھک ہویا۔ اگوں جدوں ویکھیا تے میری ای اوہ بڈھی سی۔ اگوں جدوں ویکھیا تے میری ای اوہ بڈھی سی۔ اماں وانگ لگی مینوں پہلوں جیہڑی گڈی سی۔ اوہ اماں وانگ لگی پہلوں مینوں، لگی پہلاں جیہڑی گڈی سی۔ اوہ اوہدے کوجھے کوجھے نقش و نگار سی۔ منہ اوہدا بھیناں وانگوں ازلوں بیمار سی۔ منہ اوہدا بھیناں وانگوں ازلوں بیمار سی۔ اجے اتے اونجے سوجاں پئیاں ہوئیاں، ڈھڈ میرے وانگ سی۔ اونجے سوجاں پئیاں ہوئیاں، ڈھڈ میرے وانگ سی۔ بڈھی میری کاہدی سی، مسلماناں دی سانگ سی۔ بڈھی میری کاہدی سی، مسلماناں دی سانگ سی۔ اوہ اوہدے یکے پکے ہتھ پیر ڈھلے جیہے۔ اوہ اوہدے پکے پکے ہتھ پیر ڈھلے جیہے۔ اکھاں یرکانیاں تے بل پلے پلے جیہے۔ اکھاں یرکانیاں تے بل پلے پلے جیہے۔ کدی کدی اونج دا وی جھاکا پے جاندا اے، بندے دا نصیب وچ پٹاکا پے جاندا اے۔ کدی کدی انج دا وی جھاکا پے جاندا اے، بندے دے نصیب وچ پٹاکا پے جاندا اے۔ اپنیاں لیکھاں وچ ویلا اوہ نہ آیا فیر، کنے دن گھٹیاں میں لتاں تے منایا فیر۔ اپنیاں لیکھاں وچ ویلا نہ آیا فیر، اوہ کنے دن گھٹیاں میں لتاں تے منایا فیر۔ اوہ گھر وچ سونا یارو مٹی وانگ جاپدا۔ گھر وچ سونا یارو مٹی وانگ جاپدا، تے باہر بندہ چکڑاں چ پھرے رہندا جھاکدا۔ تے باہر بندہ چکڑاں دے پچھے رہندا جھاکدا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔